حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی نے حضرت ابو ذر غفاری فرماتے نے کہ میں ایک دن مسجد نبوی دے دروازے تے پہنچیا، میں کی دیکھیا کہ میرے کریم آقا مسجد دے اندر تشریف فرما نے اور کوئی قریب نہیں ہے، تو میں بڑا خوش ہویا کہ میں اپنے کریم آقا دے نال جا کے راز و نیاز دیاں گلاں کرانگا۔ تو حضرت ابو ذر غفاری حضور نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے قریب جا کے بیٹھ گئے، تو میرے کریم لاجپال آقا جو تو اللہ دے ذکر تو فارغ ہوئے، تو حضرت ابو ذر غفاری فرما دے نے میں عرض کی تھی یا رسول اللہ وضو دے بارے بیان فرماؤ۔ تو حضور فرمایا کہ اے ابو ذر وضو جدو انسان وضو کرن لگدا ہے، جدو پہلا چلو پانی دا لیندا ہے اپنے ہاتھ دے اندر وضو دی نیت دے نال، تو اللہ تبارک و تعالی اس انسان دے جڑے گناہ نے وہ معاف فرما دیندا ہے۔ حضرت ابو ذر غفاری عرض کردے نے یا رسول اللہ نماز دے بارے بیان فرماؤ۔ تو حضور فرمایا کہ اے ابو ذر نماز کامیابی ہے، دونوں جہانہ دی کامیابی نماز دے اندر ہے۔ نمازی آدمی دنیا دے اتے بھی کامیاب ہے اور کل قیامت والے دن بھی نمازی آدمی کامیاب ہے۔ حضور فرمایا کہ نمازی آدمی نو اللہ تبارک و تعالی 5 چیزاں انعام عطا فرماندا ہے۔ سب تو پہلے نمبر تے نمازی آدمی دے واسطے لوگاں دے دلاں دے اندر محبت پیدا کر دیندا ہے، اور پھر فرمایا کہ نمازی آدمی دی قبر جڑی ہے روشن ہوئے گی، اور حضور فرمایا کہ نمازی آدمی نو میں اپنے ہاتھ دے نال حوض کوثر پلاواں گا، اور پھر حضور فرمایا کہ نمازی آدمی جڑا پل صراط تو بجلی دی طرح گزر جائے گا، اور پھر حضور فرمایا کہ نمازی آدمی نو اللہ تبارک و تعالی کوئی حساب و کتاب نہیں لے گا، بغیر حساب و کتاب جنت عطا فرما دے گا۔ پھر حضرت ابو ذر غفاری عرض کردے نے یا رسول اللہ زکوٰۃ دے بارے بیان فرماؤ۔ تو حضور فرمایا کہ اے ابو ذر جس طرح کپڑے نو اسی صابن دے نال دھو کے صاف کرنے ہاں، جس طرح کپڑا صاف ہو جاتا ہے، اسی طرح جدو اسی اپنے مال دی زکوٰۃ دے دینے ہاں ساڈا مال بھی اسی طرح صاف ہو جاتا ہے، ان دے وچوں تمام بیماریاں ان دے وچوں ختم ہو جاندیاں نے۔ تو حضور فرمایا کہ اے ابو ذر تو انہاں 3 چیزاں دے اتے عمل کرے گا تو اے تیرے واسطے دنیا دے اتے بھی تیرے واسطے کامیابی ہے، اور کل قیامت والے دن بھی تیرے واسطے کامیابی ہے۔